پاکستان رویا ہائے جی اٹھتا پیر کٹیا گیا ہے کہ ظالم نے جنہ بے زبان دا پیر کٹیا ہے اب صاحب سارا پاکستان رویا پوسٹاں لائیاں لوکاں لکھیا میرا ایک ہی سوال ہے کوئی اٹھتا پیر کٹیا جائے سارا پاکستان ہوندا ہے سارا پاکستان بولدا ہے جتے خاندان رسول کٹیا گیا کدی انہاں دا درد بھی رکھیا گیا ایک اونٹ دا پیر کٹیا سندھ میں سارا پاکستان رویا ہائے ظلم ہوا اونٹ کا پاؤں کٹ گیا ذرا انہاں دا درد بھی رکھنا جنہاں دا خاندان کٹیا گیا وے جنہاں دا نانا کافر دیاں دیاں دے سر گنجے آدھی دوتری ہے کلمے والے آنے بے کلمے والے دا خاندان کٹ دیتا ہے انہاں نو کیویں کلمے والا کواں جنہاں اپنی کرسی دے لالچ وچ خاندان رسول کرتا ہے ناصر مدنی حضرت امام حسین نو ویکھیا نہیں سیدہ زینب نو ویکھیا نہیں ویکھ اکھاں چوں آنسو بہا رہا ہے اس زینب دا درد حوصلہ کی ہوئے گا جنہیں خاندان کٹدا ویکھیا ہے گا اور ایک جملہ ہے حسین دا آخری بچڑا امام زین العابدین جڑے مسجد نبی چ حدیث پڑھاندے سی ساری زندگی اپنے نانا رسول دا دین پڑھایا کربلا چ ایک بچہ حسین دا امام زین العابدین بچے نہیں انہاں نو علی عابد کہندے نے سنیو زین العابدین کیوں بنیا نام انہاں دی عبادت بڑی کردے سن اور حدیث رسول پڑھاندے نے امام حسن بصری انہاں دے شاگرد امام زہری انہاں دے شاگرد اور عمر بن عبد العزیز جیسے حکمران انہاں دے شاگرداں وچوں نے او امام زین العابدین ایک دن مسجد نبی چ پڑھا رہے نہیں ایک بندے نے سوال کر دیتا اے امام زین العابدین ہر ویلے تسی روندے رہندے جے تہاڈیاں اکھاں روندیاں رہندیاں نے میں تانوں کدی مسکراندا نہیں ویکھیا امام زین العابدین دیاں چیخاں نکل گئیاں کہندے قرآن پڑھیا کہندے پڑھیا کہندے قرآن پڑھیا کہندے پڑھیا وے کرو گل سنیا کرو بڑی وڈی گل سمجھا رہا ہوں کہندے قرآن پڑھیا کہندے پڑھیا کہندے نے سپارہ بھی 12واں نبی ذکر بھی 12 دا سورت دا یوسف دا نام ہی عرض کردا بستا بندران کے بیٹھ جو تے تقریر کرنا پیا دا اوتھے دفع ہویا میں تینوں بہن دا بھی پتہ